السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ تو بھی ایسی ہے، ٹھیک ہے، میں بھی ٹھیک ٹھاک ہوں پی امید کے نا تو سارے سنگتی بھی رہا دوست ٹھیک ہو دوستو آج کافی دنوں بعد دھوپ نکلی ہے ماشاءاللہ تے دھوپ بھی چنگی تے کڑاکے دار دھوپ نکلی کھڑی ہے ماشاءاللہ تقریباً 10-12 دیوار بعد دھوپ نکلی کھڑی ہے تے 10-12 دیوار مسلسل دھند تے ٹھنڈی ہوا ہے پی تے سردی بھی کافی زیادہ ہے تے ماشاءاللہ آج بھی دھوپ نکلی کھڑی ہے تے بہت اچھی تے کڑاکے دار دھوپ نکلی کھڑی ہے تے جڑے دوست نئے ہیں چینل تے وہ چینل کو سبسکرائب کر گنے تے ویڈیو کو لائک تے کمنٹ تے شیئر لازمی کر گنے۔ ویڈیو پوری دیکھنی ہے، ویڈیو کو ادھا نہیں دیکھنا، ویڈیو لازمی پوری دیکھنی ہے، ویڈیو تک دیکھ کے مزہ آسی دوستو تے ماشاءاللہ کبوتر میرے دیکھو شو کرو تے فیٹ بیٹھن تے زبردست دھوپ نکلی کھڑی ہے ماشاءاللہ کافی دنوں بعد دھوپ نکلی تے پرندے تے کبوتر آج کافی خوشی تے ماشاءاللہ تے میں کہ چلو آج انہاں کو کبوتراں کو دانا چھنا میں کہ ساٹوں تے انہاں کو لاتا شکر ملن لاؤں دیکھو ماشاءاللہ دھوپ نکلی کھڑی ہے تے میں کہ نال لاتا انجوائے کرو۔ کرسی میں چا کے دی میں کہ چلو کرسی تے بیٹھ کے نا تے انہاں کو نال تھوڑے دانے سٹا بیٹھا تے اے نال کھاسن بیٹھن تے میں نال انجوائے کرن دا بیٹھا سا تے دیکھو ماشاءاللہ کبوتر سارے فیٹ بیٹھن تے کبوتر کرسی تے این پر بیٹھا جو میں کہ چلو نال دانا سٹیشن ہے میرے اتے 26 تے جویں وہ میں گدی بیٹھا روٹی دے بھورے تے اتے آسن تے روٹی دے دانے کھاسن تے اے حد دے لوگتی سے مطلب کہ حد دے اتے کھاسن ہولے ہولے انہاں دا ڈر وغیرہ ختم تھی سی میں تلے ہاتھ کیتا تو ہے لیکن ہاتھ تے کھاون نہیں ہے دیکھو انشاءاللہ اتے آویسن تے اتے کھاسن میں کہتا کو دوست کو نوی ویڈیو دکھاواں تے نواں انہاں کو کبوتر کو بھی اپنے نال ٹرین کرنو ہاتھ دے اتے جو دیکھو ہاتھ دے ٹرین تھی نہیں یا نہیں تھی ماشاءاللہ ایک کبوتر تا آ گئی ہے دیکھو دوستو دوجا بھی آ گئی ہے ماشاءاللہ اے تریجا بھی آ گئی ہے میں کہ تاں واسطے میں کرسی دیکھ چوتھا بھی آ گیا تاں سے کرسی چھیک کے بیٹھا تے میں کہ چلو اتے آویسن تے ہاتھ دے اتے یا 26 دے اتے روٹی دے بھورے آ کے کھاسن تے پہلے تو نہ آندے پہ ڈردے ہیں لیکن ہن دیکھو ایک جو ہے بے ہے باقی سارے آ گئے تے میں 3-4 دیکھو اے پنجواں بھی آ گیا انہیں اتے بیٹھ گئی ہے ماشاءاللہ دیکھو اج دی ویڈیو تھکو دوستو کیویں لگی ہے ویڈیو تو سارے سامنے کمنٹ سی ماشاءاللہ کبوتر چس کرے پن بھائی میں کہ دھوپ نکلی کھڑی آج تھوڑا جا انجوائمنٹ کر گنو کبوتراں نال لادا کھیت گنو تے کبوتراں نال تھوڑا جا انجوائمنٹ کر گنو ماشاءاللہ دھوپ اج کافی اچھی نکلی کھڑی ہے ماشاءاللہ تے کبوتر دیکھو میرے 26 دے اتے چھوٹا بچہ بھی چاڑے اتے پہلی دفعہ میں کہ چلو اج دھوپ نکلی کھڑی ہے تے انہاں کو ہاتھ دا ہیلا کرو بھی ہاتھ دے اتے آنے دانا کھانے نہیں کھاندے تے ماشاءاللہ اے تے سارے آ گئے ہاتھ دے اتے چاچو دی جان چاچو کو آ گئی ہے کبوتر نال کھیڈن اے بھی پہلے بھی کبوتر نال کھیڈ دی ہے تے ہن ڈٹا سی میرے کو جو کبوتر ایندے کولو آئے بیٹھن تے آ گئی ہے چاچو کولو تے سارے کبوتر کو دیکھو اڑا چھوڑا سی دیکھو ایک ہی کر کے سارے کو اڑا چھوڑا سی دو ترے کو اڑا چھوڑا سی دو بچے بیٹھن دیکھو تے انہاں کو ہی اڑا چھوڑے سی ایک کوئی بچہ بیٹھا ماشاءاللہ وہ ایک کوئی اڑا چھوڑا سی ماشاءاللہ دیکھو دوستو شوق کرو دیکھو روٹی دے بھورے چا کے کبوتر کو سٹیندی بھی دیکھو کیونکہ کبوتر نال پہلے کھیدی ہے تے کبوتر کو دانے وغیرہ بھی سٹیندی ہے دیکھو اے دانے چا کے تے تلے کبوتر کو سٹیندی کھڑی ہے کبوتر نال کھیدی ہے انہاں کو کبوتر نال آویندی کبوتر نال کھیدی ہے دانے شانے سٹیندی انہاں کو چاچو دی جان دیکھو کبوتر نال کھیدی بیٹھی ہے ماشاءاللہ ماشاءاللہ روٹی دے بھورے میں تلے سٹینا بیٹھا میں کہ چاچو نال کھیسی دیکھو او آپ اٹھی گئی ہے تے آپ روٹی دے بھورے چا کے تے انہاں کو سٹیسی تے آپ اتا انہاں نال کھیسی
یہ دیکھو ماشاءاللہ، دیکھو ماشاءاللہ کبوتر سارے فٹ تے انشاءاللہ دیکھو یہ بچے بھی وڈے تھی ہیں تے باقی جڑے بے بچے نکلے ہوتے ہیں وہ بھی کافی وڈے وڈے تھائے بیٹھے ہیں تے انشاءاللہ تھکو انہاں دا بھی میں شوق کرو سا انہاں بچیاں دا تے باقی جڑے اے دو بچے ہیں تے اے بھی کافی دیکھو وڈے تھی ہیں آپ ہن تاں کھانن پانی وغیرہ آپ پینن تے چھت تے بھی ونج بنن ادے وغیرہ بھی ہن پے ماشاءاللہ جڑے باقی بے چھوٹے بچے باہر نکلے پن انشاءاللہ تے انہاں دا ایک بئی ویڈیو بنا کے تے تھکو انہاں دا میں شوق کروے سا ماشاءاللہ یہ سارے میں کہ چلو بس بھورے ساچھنا روٹی دینا کو سارے کو یہ سارے روٹی دے بھورے کھا گئے نے تے باقی جے دوست ویڈیو چنگی لگی ہے تو ویڈیو کو لائک تو کمنٹ تے شیئر لازمی کرنا ہے لازمی کرنا ہے تے چینل کو بھی سبسکرائب لازمی کرنا ہے سارے دوست تے ملتے ہیں انشاءاللہ دوستو اگلی ویڈیو وچ خدا حافظ